ہر ایک پل میں طوفان کا رخ موڑ دیتا ہے، منافق کے ارادوں کی یہ گردن توڑ دیتا ہے۔ علی کے نام کا نعرہ لگانے سے نہ جھجکا کر، یہ نعرہ بخت کا ٹوٹا ستارہ جوڑ دیتا ہے۔ اب آ کے سامنے ذکر محمد و آل محمد بیان کریں گے ذاکر علی قمر الحسینی صاحب۔ التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، احمد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم الله الرحمن الرحيم، يا كاشف الكرب مروج الحسن عليه السلام، اکشف کربی و کرب المومنین بحق حقیق حسین علیہ السلام، یا باب الحوائج، یا باب الحوائج، یا باب الحوائج، یا حجاب باب المصائب، ادرکنی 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 فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا علی و عظیم، یا علی و عظیم، یا علی و عظیم، یا ابا الفضل العباس علیہ السلام، یا ابا الفضل العباس علیہ السلام، یا مولاتی یا فاطمہ تو آخری سنی، یا مولاتی یا فاطمہ تو آخری سنی، ادرکنی ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، جیمی خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، پاک شبیر دا دشمن لعنت، پاک شبیر دا دشمن تے لعنت، آل محمد دے دشمن تے لعنت، مولا علی علیہ السلام دے قاتل تے لعنت۔ صلوات پڑھو تے بلند آواز نال پڑھو، مالا خالق جو اڈا ٹورایا قبول تے منظور فرماوے، ماں حسین دی دھانو کسے کمینے دا محتاج نہ کرے، بانیان دی صفے ماتوں میں چھائی، مومنہ دا ٹورایا مدا خانہ دی پڑھائی، مالک اپنے درباری قبول تے منظور۔ جڑا بھی ذکر حسین چاہ جاندہ ہے ہمیشہ وہ جنت چاہ جاندہ ہے، اے ذکر جنت، اے جنت دیا وارثاں دا ذکر، آل محمد دا ذکر سننا سنانا کرنا کرانا بہت بڑی عبادت ہے۔ میں جناب نو اجازت ہوئے دو سترہ رمائیدیاں چا سناواں، خاموش نہیں بانا، بڑا مہمان نہ تسا عظیم مومن مولا دے عزادار تشریف فرماو۔ ملنگ تے مولوی دا جھگڑا، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، توجہ بھائی جان، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، جویں قرآن پا کے انجے علی پا کے، جویں قرآن دیاں سطرہ پاک نے انجے مولا علی علیہ السلام دی زندگی دا ہر لمحہ پا کے، ملنگ چوبی گھنٹے علی علی کرتا ہے، مولوی ویکھ کے آندا ہے کدی قرآن میں پڑھے آئی، ملنگ مولوی دے پاس دیکھ کے آندا ہے قرآن تو پڑھنا ہے تے ترجمہ میں کرتا ہوں، تھوڑی جا بولے آئی یار، زندگی باقی، ملاقات باقی، جتنا میرا ٹائم ہے میں اس ٹائم ایک بادشاہ دی حاضری دینی ہے، وعدہ وفائی ہو گئی،
حکم دی تعمیل ہو گئی. ملنگ ویکھیاں دا اے قرآن تو پڑھدا اے ترجمہ میں کردا اے جناب دی مرضی میں سناواں چاہدا پیا ہے قرآن سارا علی دی صدا وچ جے مولا نہ منے تے جلی کیا کرے. توجہ بھائی جان توجہ ہے قرآن سارا علی دی صدا وچ جے مولا نہ منے تے جلی کیا کرے. شہراں دا ولی دی فتوی ولی دی قبر تے فتوی کفر تے جے نافذ پاہویں تے ولی کیا کرے. شہراں دا دنیاوی چمن دے وچ دتورے دا پودا پھول دےوے بدبو تے کلی کیا کرے. او دشمن علی دا گلا تیری بات ہے حرامی جو ہوے علی کیا کرے. مالک تہاڈی زندگی دراز فرماوے. ربائی میں کمال سنائیے تساں سنیا بھی کمال ہے. جتھے نعرے دا حق بنتا ہے سرکار دا فرمان ہے اتنے نعرہ لانا چاہیے. ایک نعرہ لائیے پورے قرآن دا ثواب انجی گل ہے پورے ختم قرآن دا ثواب ہے. اس واسطے نعرہ سناؤ سرکار دے نام دا تے بلند آواز نال سناؤ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله اشرف الانبیاء والمرسلین سونے نبی دی عظمت بلند سلام. السلام على من كان نبيا وآدم بين الماء والتين بلند السلام. Yeah.
جڑی آنجا سی حسین دی ماں قبول فرما سی بہنوں نو برا بڑے پیارے ہوندے نے کوئی برا سفر تے ٹرے بہن راڈے نہیں رہندی اے دعاواں منگدی رہندی اے میرے اللہ میرا برا خیر جنال منزل مقصود تے پہنچے توجہ میرے پاس ایک بہن راڈے نہیں رہی اے برا نہیں دسیا ادا پیا بھائی وا میں بسم اللہ کرم اللہ بھائی والو برا دیا سفرا صدقے وچ وا گن نصرت دین دی باب کربل ظلم دا وہ مرکزی آئی مک شام وچ ظلم دی یاد گئی وا حسین دی ہر قربانی تو تقریر زینب دے میں بسم اللہ کرا حسین دی عبادت دے وی لکھ وار پڑھدا علی حسین عبادت قبول فرما وی لکھ وار پڑھدا نوکر جو ادا پیا بھائی وال برا دیا سفرا دی تے بنے دین اسلام دے باد گئی دے چادر دین دے صدقے وچ وا نصرت دین دی یاد گئی اللہ پیا باو کربل ظلم دا مرکز آئی تے موکے شام وچ ظلم دی یاد گئی حسین دی ہر قربانی تو تقریر زینب دی میں بسم اللہ کرا علی حسین عبادت قبول فرماوے میرے حصے دی حاضری ہو گئی اللہ جان لے ایک وین پیا پڑھدا رب اکبر دی قسم جڈا عباس دین تو لتھے ظالماں دے جا کے لہ گئے میں صدقے جاواں اللہ جان دا ہر کوئی آندا ہے لٹ لو لٹ لو انہاں دا عباس دین تو لہ گیا ہے رب اکبر دی قسم ہر کوئی ظالم گھوڑے پیا بجاندا ہے اللہ جاندا جناب عباس دے لاون تو پہلے کڈا سرخنداری نہیں گلی آخری وائن تے دعا توجہ میرے پاسے کریا ہے اللہ جاندا جڑا جناب عباس دین تو لتھے تے سرخنداری گل گئی ہے ہر کوئی آندا انہاں دا عباس دین تو لے گیا ہے ہر کوئی آندا انہاں دا مان دین تو لے گیا ہے ادا پیا گلی سراخنداری وچ کر بال دے میں بسم اللہ کرا گلی سراخنداری